پی لو، پی لو، پی لو۔ توں کون اے؟ ہیں؟ توں کون اے؟ میں ایس ملک دا شہری۔ ایہہ کی بدتمیزی اے؟ کی کیتا؟ ایہہ کی کیتا؟ کچھ وی نہیں۔ کھا پی کے تے تھلے سٹی دی ہوندیاں چیزاں۔ نہیں، فیر کی ہویا؟ فیر کی ہویا؟ تہاڈے لوکاں دی وجہ توں نا ساڈے ملک دی تباہی پھر گئی، پتا تہانوں؟ ساڈی وجہ توں؟ تے ہور میری وجہ توں؟ کھا پی کے تے شے جتھے لبھے اوتھے سٹ دیندے او تسی۔ تہانوں تمیز نہیں ہے، ناں دی کوئی شے نہیں ہے۔ خیر ہے بھراوا؟ او مینوں خیر آ، میں تینوں بی بی پچھن ڈیا، تینوں خیر آ؟ مینوں تے خیر آ۔ پیسے خرچ لئے، شے لے لئی، کھا لئی، اوہ سٹ دتی۔ شے لیندیاں کسے ماڑی دکان توں نہیں لینا، کسے بندہ کوئی ویچدا ہووے ماڑا، اوہدے کول نہیں شے لینی۔ جا کے ودھیا دکان توں لینی، مارٹ توں لینی اے، سٹور توں لینی اے، تے کھا کے تھلے۔ دھرتی ماں وا، گندی کر دینی۔ گند پاندے او تسی لوک جگہ جگہ دے اُتے۔ ہن تے حکومت نے جگہ جگہ تے ڈسٹ بناں لاتیاں نیں، تسی اوہدے چ کیوں نہیں او سٹدے؟ دسو نا مینوں۔ آ ویکھ ہن انج میں منہ مسکین بنایا جیویں تینوں کسے شے دا پتا ای نہیں ہے۔ چنگی بھلی سیانی بیانی لگدی، مینوں لگدا تیرے بچے وی ویاہے ہونے نیں۔ ہن کہہ دے میرا ویاہ وی نہیں ہویا، کہہ دے، تیرا کی پتا لگنا؟ او ہوش کرو، اے ہوش کرو۔ او گھراں چ تسی کنج رہندے او؟ دس نا مینوں، گھر چ کنج رہنی اے؟ اوتھے وی انجے گند پایا ہوندا وا، جتھے کھادا اوتھے سٹ دتا، جتھے کھادا اوتھے سٹ دتا۔ ہیں؟ ویکھ، سٹنگ تے انج پین ڈئی اے جیویں خون دے کے آئی اے توں۔ ہیں؟ او ڈسٹ بن نا، او نیڑے ای اے، بندہ اوتھے جا کے سٹ دیندا۔ آ ویکھ، مسکیناں حال، جیویں سکول دا کم نہیں کیتا تے ماسٹر پچھن ڈیا تے اگوں کھلو گئی اے۔ کل امی فوت ہو گئی سی تے میں تاں نہیں سکول آئی، ہے نا؟ پتا نہیں کون لوک او تسی، گھراں چ وی تہاڈے جی گند پیا ہوندا، جتھے کھاندے اوتھے ای سٹ دیندے او، اوتھے ای کپڑے سٹ دیندے او، اوتھے ای کپڑے لاہ دتے، اوسے گندے بسترے تے سو گئے۔ ایہہ ای نہیں پتا، اپنے ملک نوں صاف ستھرا رکھو، اپنے شہر نوں، اپنے گھر نوں، اپنی گلی محلے نوں۔ ایہہ سٹ دتا تھلے۔ تمیز ای نہیں ہیگی۔ ویکھنی کی ہن، اج توں بعد جتھے جیہڑی شے کھائیں، ڈسٹ بن چ سٹ کے آؤنی، سمجھی اے نا؟ ہن بولدی نہیں، منہ چ زبان نہیں ہیگی۔ بندہ کہندا سوری، آئندہ نہیں ہوئے گا۔ کہ کسے نے سوری وی سکھایا کہ نہیں سکھایا؟ سوری ویرے۔ سوری ویرے، سوری حالی کہہ، آہ ویڑے ووڑے وچوں کڈھ، فیر تینوں سمجھ آؤنی، اونج نہیں آؤنی۔ سوری۔ ایہی اپنے بچیاں نوں وی تربیت دے، سمجھی اے نا؟ تے بندہ وی تیرا انج دا ای گندا وا جیہڑا تینوں سمجھاؤندا نہیں، جو دینی اوہ کھا لیندا، ہتھ دھون توں بغیر روٹی دئی جانی، اوہ روٹی کھائی جاندا۔ دس نا، گلاں کردے۔ ہاں، کی کرن ڈیا؟ ہیں؟ ہاں، کی کرن ڈیا؟ ہیں؟ ایدھر آویں نا، ایدھر آویں، ایدھر آویں۔ ہن کی آ؟ آہ کی کیتا؟ کی کیتا؟ ہیں؟ میں تاں صفائی کرن ڈیا۔ کیہڑی صفائی؟ ہیں؟ کیہڑی صفائی؟ اوہدی، چپس دی۔ ایڈا توں ملک دا سکا نصیحتاں توں ایتھے مینوں انج کرن ڈیا سیں جیویں ڈاکٹر قدیر دا وڈا بھرا ہوندا اے، ہیں؟ تے اوتھے جا کے کی چولے مارن ڈیا سیں وے؟ کی میں چول مار، تینوں چھیڑیا میں؟ میں کی چول ماری؟ نہیں، آہ کی کیتا توں؟ میں سٹیا وچ۔ کتھے وچ سٹیا؟ اوہ ہاں۔ اوہ وچ ڈگا وا؟ اوہ ہولا وا، تھلے باہر آ گیا، لیکن ہے تے ڈسٹ بن دے کول ای اے نا۔ نہیں، ایتھوں کاہدے لئی چکیا؟ میں صفائی کیتی، ایتھوں چکیا۔ توں ایتھوں دی صفائی نہیں کیتی، توں اوہ جیہڑا بنیا وا نا تھیلا جیہا اپنا چپس دا۔ چپس دا۔ آہو۔ توں اوہدے اندر دی صفائی کیتی اے۔ بھاویں اندر دی کیتی، کیتی تے صفائی اے نا۔ ہیں؟ کیتی اے نا، صفائی کیتی اے نا۔ جے ایہنوں صفائی کہندے آ نا۔ تے ہور صفائی کیہنوں کہندے آ؟ اوہ سرف پا کے تیرا منہ دھو دیاں میں، صفائی تاں ہونی اے۔ میں اتوں چکیا، اتے سٹیا، میں کہیا وچ وی ہور نہ ہووے، اوہ ہنیری نہ اڈ کے، ہوا نہ اڈ کے باہر کھلردا۔ اوہنوں میں آپ صفائی کر کے اوہ رکھیا، اوہنوں ہولا جیہا سی، اڈ کے تے وچ آ گیا۔ وے تینوں تے گھر کوئی اپنے مہمان نہیں لے کے جاندا ہونا۔ میں جانا وی نہیں اے، مینوں توں لے کے وی نہیں جانا، نہ میں تیرے ول جانا وا۔ جڈی سوہنی صفائی توں کرنا، چور ایداں دی صفائی نہیں کردے جڈی سوہنی صفائی توں کرنا۔ صفائی نصف ایمان آ، صفائی ہونی چاہیدی اے، صفائی کرنی چاہیدی اے۔ ہاں جی، ویکھ لتی میں اج جیہڑی صفائی توں کیتی۔ توں وی انج سکھ لے نا، تینوں وی پتہ لگے کنج کری دی اے۔ نہیں، توں ایتھوں جو چکیا وا کہ جی میرے ملک نوں گندا کر دتا، میرا ملک، باہر دے ملکاں چ ویکھو باسکٹاں لگیاں، لوکی باسکٹاں چ کوڑا کرکٹ سٹدے آ۔ توں ایتھے سٹ کے میرے ملک نوں، اینیاں نصیحتاں کر کے تے مرنیا اوتھے جا کے تے کھول کے اوہنوں پیکٹ نوں تے چٹن لگ پیا۔ ہاں تے میں کی اوہنوں صاف کیتا وا میں۔ وے شودیا۔ شودے والی ایہدی کیہڑی گل اے؟ وے نکھتی دیا۔ توں ہوئیں گی نکھتی دی۔ وے چول خاندان دیا۔ توں ہوئیں گی چول۔ توں ہوئیں گا وڈا چول۔ ایتھے گند کیہنے پایا؟ توں پایا کہ میں پایا؟ تیرا سٹیا پیکٹ میں اوتھے لے کے گیا نا، میں اوہنوں اگوں صاف کراں، بھاویں ایں کراں، جو مرضی کر کے صاف ہی میں سٹیا نا، تیرے ہر گندا تے نہیں میں۔ ایہہ چول پونا کوئی ایڈا وڈا چول پونا نہیں سی، جیہڑی کھچ توں ماری ایتھے۔ آہو، ماری۔ ہن ایہہ بوتل وی توں ایں کر کے سٹنی اے، مینوں پتہ نا۔ وے، وے، ارے پھڑا، مرنیا۔ آ فیر سٹ دتا ای نا ڈھکن وی۔ ایہہ ہوندا ای، میں تینوں صرف ازمان واسطے کیتا کہ تینوں میریاں گلاں دا کنا اثر ہویا، چک لیا۔ وے، تہاڈے پورے خاندان دا ہی ایہی کم آ، کسے کولوں لے کے کھانا ہے۔ توں میرا خاندان ویکھیا؟ میں تیرے کول منگ کے کھادا؟ توں دین جوگی ہے ہی نہیں۔ اوہ چک لیا ڈھکن۔ اللہ معاف کرے، میں تیرے خاندان نوں ویکھنا وی نہیں چاہندی۔ تے میں تینوں ویکھنا نہیں چاہندا۔ وے جنہاں دا اک فرد ایڈا چول آ، اوہ پورا خاندان ہی ایڈا ہی چول ہونا وا۔ جس خاندان دی عورت ہی چول آ، پورا خاندان کی ہونا؟ جیہنوں تمیز ہی نہیں ہے کہ تھلے سٹنا، کتھے سٹنا۔ اوہ ڈگیا، توں اوہ نہیں چکن ڈئی، ایہہ چک کے تیرا میں اوتھے لایا۔ صفائی میں کیتی اے، میں خیال رکھیا اپنے ملک دا، آہ پارک دا خیال میں رکھیا، توں تے نہیں رکھیا۔ توں تے گند، اگوں میں گند صاف کرن ڈیا تے اگوں رولا ہی پا دتا وا۔ بڑا خیال رکھیا توں اپنے ملک دا، بہت خیال رکھیا۔ میں کہنی آں توں ہتھ نہ لائیں مینوں، ہتھ نہ لائیں مینوں، ہتھ نہ لائیں۔ توں سمجھیا ہونا میں ہور بندہ واں، میں نہیں اوہو جیہا بندہ، میں تینوں دس دیاں۔ نہیں، گلا گلا توں، تینوں ہتھ نہ لاواں۔ نہیں، مینوں رنگ ہویا نواں نواں، تازہ تازہ۔ یا سودا ہویا تیرا، تینوں ہتھ نہ لاواں؟ آہو، سودا ہویا میرا، توں مینوں نیڑے وی نہ آویں میرے۔ کم کی کرنا وے؟ ہیں؟ کم کی کرنا؟ ویہلا، شکر۔ ویہلا واں؟ ہاں۔ تے توں ایداں کر کھاں کہ میرے نا ہے وا چاچے دے منڈے دی دکان، ہاں، کریانے دی۔ ہاں۔ اوہدے اگے تیری ڈیوٹی لوا دینی آ، جیہڑا گاہک لے کے اوتھوں چپس کھائے گا، سٹے گا، توں انج ہی چٹنے آ۔ مینوں تینوں کی لگے، میں چٹاں، کھاواں، پیاں، جو مرضی کراں، تینوں کی تکلیف آ؟ صفائی کیتی میں، توں تے نہیں مینوں دتا، میں تیرے کول منگ کے تے نہیں کھادا کچھ۔ السلام علیکم جی، میں ہوں شیری خان۔ السلام علیکم جی، میں ہوں آپ کی رینا ایرانی۔ آپ کے لیے ہم خوشخبری لے کے آئے ہیں، فاضیہ کلاتھنگ آپ کے لیے لے کے آیا ہے برانڈڈ سوٹ، اوریجنل پرائس سے کم ریٹ پر آپ کو ملے گا۔ جی، اور برانڈز کے نیم ہیں ماہنور، ماریا بی اور کرزما۔ یہ تین برانڈز کے نیم ہیں۔ نہیں، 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 تین برانڈ نہیں، پاکستان میں جتنے برانڈز ہیں، یہ ان کی بات ہو رہی ہے۔ سب اوریجنل پرائس سے کم ریٹ پر ملیں گے۔ اس کے لیے آپ کو ہمارا پیج فالو کرنا پڑے گا انسٹا پر اور فیس بک پر۔ بایو میں ہم نے اس کا کانٹیکٹ لکھ دیا ہے، آپ اس کو آرڈر کریں گے پیج پر۔ شیری، مجھے بھی اسی سے کپڑے لے کے دینے ہیں۔ لے دیں گے جی، لے دیں گے۔ صفائی کیتی آپاں۔ اچھا، اک گل دساں؟ توں مینوں نہ دس ہاں گل، توں کول ہی رکھ لے گل، تیرے اندر نہیں پچن ڈئی تے۔ وے اوہ پیکٹ چٹدا توں بہت ہی برا لگن ڈیا سا، قسمے۔ تے میں کیہڑا تیرا رشتہ منگن ڈیا واں جیہڑا تینوں ٹینشن آ کہ توں میرے نال رہنا وا؟ ایداں ہی لگن ڈیا سی جیویں کتا کنالی چٹن ڈیا ہوندا۔ تے میں کنالی چٹ کے صاف کر تے دتی، ہور کی کراں؟ پھٹے منہ تیرے تے وے۔ کی ہویا؟ میں تینوں چولا جیہا، آہ کی کھچ ماری آ توں؟ تے تینوں غصہ کاہدے توں چڑھن ڈیا؟ کتے توں کہ کنالی توں؟ وے، تمیز نال گل کر وے۔ میں تمیز نال ہی کرن ڈیا، میں تینوں دس دیاں۔ نہیں، ایتھے تے توں میری اینی بےعزتی کر کے مینوں کچیاں جیہا کر کے۔ کچی آ، توں کچی ہون والی ہے وا۔ کچی جیہی، کچی ہوندی تے اوہ ڈھکن چک لیندی، گند نہ پاؤندی۔ مینوں تے انج لگا وا کہ جیویں بس پورے پاکستان دے وچ، اپنے ملک دے وچ صرف آہ بندہ وا جیہنوں اپنے ملک دا خیال آ، ہور تے کسے نوں اپنے ملک دا خیال ہی نہیں۔ ساریاں نوں خیال ہونا چاہیدا نا، تینوں نہیں سی ہے۔ وے، ایداں دا خیال؟ اوہ صفائی کر، توں وی انج دی کر لیا کر ہاں، تینوں کاہدی ٹینشن آ؟ وے، اسیں کھاندے پیندے گھر دے لوک آں، اسیں ایداں دیاں چول پونا نہیں کردے۔ توں کھاندے پیندے گھر دے نال رہنی اے، ایہو جیہیاں چولاں مارنی اے، ایویں نہیں صحتاں بنیاں، بچیاں روز دا کھانی اوہناں دا۔ وے توں تے اوہ گھر دے نال وی نہیں رہندا، توں پتہ نہیں کتھوں آ گیا اپنے ملک دی صفائی کرن۔ کداں صفائی کری دی؟ اور وے، آ وے، مینوں اینیاں نصیحتاں کر کے اوہ چٹ کے پیکٹ فیر وی باہر ہی سٹیا، باسکٹ دے وچ نہیں سٹیا۔ ہوا نال آیا، باسکٹ دے کول ہی ہے نا۔ آہ باسکٹ دے کول ہے نا، اوتھے تے نہیں پیا دا، اوتھے تے نہیں پیا جیویں ڈھکنا توں اوہ سٹ دتا وا۔ میری مرضی وچ تے ویکھ، ہتھ نہ لائیں بوتل نوں۔ بوتل نوں ہتھ نہ لائیں، بوتل آ، پٹرول آ۔ پٹرول آ، اگے پیکٹ چٹ کر گیا۔ اوہ کیہڑا تھلے سٹیا دا سی، توں چٹ کر گیا، ایڈی توں رہندی نہیں۔ مزہ تے تاں سی نا۔ مزہ ہی سی، میں کھادا نا، مینوں پتہ مزہ ہی ہے، مزہ سی اوہدا۔ ہائے ہائے وے، تہاڈا پورا خاندان انج ہی مزے لیندا؟ انج ہی لیندا، توں کیوں نہیں لینی مزے؟ آہ لوکاں دے ڈگے ریپر چٹ چٹ کے۔ آہو، انج ہی لیندے اسیں مزے۔ پھٹے منہ، تسیں انج ہی رج رج کے گھر چلے جاندے او۔ آہو، تے توں وی ساڈے نال آ جا، پیسے بچ جان گے تیرے وی۔ پراں مر، اسیں امیر فیملی آں، اسیں نہیں ایداں دیاں چول پونا حرکتاں کردے۔ اراں مر توں، میں کیوں رواں؟ انج دیاں میں تینوں کرانیاں وا۔ وے او جا اپنا راہ لے، وی راہ جاندیاں میرے متھے نہ لگ، تینوں اک گل سمجھائی۔ نہیں، آہ کی حرکت کیتی؟ اچھا، میں تیرے پیسیاں دی کھادی اے کوئی شے؟ میں تیرے پیسے دی نہیں کھادی۔ ہاں، تے فیر تینوں تے آہ وادھے دی جیہڑی بے عزتی کیتی میری اوہ؟ وادھے دی تیری کیہڑی بے عزتی ہو گئی؟ تینوں کیہڑا محسوس ہو گئی اے؟ تینوں کیہڑا محسوس ہو گئی؟ توں بے عزتی پروف آ۔ تینوں ہوئی ہوندی تے میری زندگی چ کدی کسے نے میری بے عزتی نہیں کیتی اے۔ تدے ای چوڑی پھرنی اے، جے کتے تیرے بندے نے دو تینوں سٹیاں ہوندیاں، تینوں پتا ہوندا صفائی نصف ایمان آ، صفائی پسند ہونا چاہیدا انسان نوں۔ تے کوئی سیانا بندہ تیری اس حرکت نوں ویکھ لوے نا کہ آہ جیہڑا کہندا لوکاں نوں۔ مینوں ایوارڈ لبھے، ایوارڈ۔ اوہ کہوے کاغذ وی تھلیوں چک کے اے صاف کر کے ایہنے رکھیا، ایوارڈ لبھے مینوں۔ سمجھی اے نا؟ ہن میرے منہ نہ لگیں تے نکل جا ایتھوں آرام آرام نال۔ میں آپ تیرے منہ نہیں لگنا چاہندی، ایہو جیہے چول دے منہ جیہڑا میرے منہ لگیں وی نہ، میں دوائی لائی ہوئی ہوں، فیر منہ پک جانا تیرا، میں تینوں دس دیاں۔ تے ظاہر اے ایداں دے شاپر چٹنے آ تے فیر دوائی تے لانی پینی اے۔ او چل میرے منہ نہ لگ، نکل ایتھوں۔ بکواس نہ کر وے۔ میں فیر تینوں کہن ڈیا چلی جا ایتھوں۔ چلی جا ایتھوں، میں تے ساریاں نوں دسنا وا کہ آہ پورا بڑا ہمدرد۔ وے، وے، وے میری بوتل، چھڈ میری بوتل، چھڈ، چھڈ، چھڈ مرنیا میری بوتل، وے چھڈ۔